اللہ بار بار گھن ونجے جڑے نہیں گئے اللہ ہی سال گھن ونجے خدا دی قسم 3 میل دی چڑھائی 1400 سال پچھتے چلے ونجو اج تول بھی پانی دا انتظام اج کچھ نہ کچھ چڑھائیاں آسان لیکن قربان ابو بکر صدیق سبحان اللہ جس ویلے غار ثور تے چڑھائی شروع کیتی ہے اپنا جسم اتھر میرے نبی واسطے پیش کیتے ابو بکر صدیق آدے سونا کندھے میرے ہون جس محمد مصطفیٰ سوار تھی ونجو میں تو آکو گھن جلاؤتے ابو بکر اگلی سنو ابو بکر دے پیرے دے اندر جتی کوئی نہیں اللہ اکبر نوکدار پتھر لگ دے کھڑن لیکن قربان ابو بکر تیری محبت عشق دے ہوتے اللہ دے نبی کو صلی اللہ علیہ وسلم کو چاہیے دے آؤ تو آدے نالج دی اندر علم اضافہ کرا ایک جنتی دی طاقت 40 پہلوان جنتی دی طاقت 40 ایک نبی دی طاقت 40 جنتی 40 کو 40 نال ضرب دیو کتنا بولو 40 کو 40 نال ضرب دیوی جو بیٹھے اتنی بڑی طاقت موضوع سنو اتنی بڑی طاقت والے اور میرے نبی تا سبحان اللہ جس ویلے 3 میل دی چڑھائی ابو بکر صدیق چڑھیے ٹر دے ویندن چل دے ویندن غار ثور آ گئی ہے سبحان اللہ ابو بکر صدیق تلے تشریف گھلنے غار دی صفائی کیتی ہے سوراخ سارے بند کیتے چادر پھڑے دا گئے سوراخ بند کریں دا گئے ایک سوراخ جو رہ گئے ایڑی ڈیڑی تیز سبحان اللہ حضور تلے تشریف گھلن سبحان اللہ اللہ معلوسی رحم اللہ فرمائن دنیا والو اے جس ویلہ اے مقام ہے اللہ نے ابو بکر دی گود کو رحل بڑا دیتا سونے محمد دے چہرے کو اللہ قرآن بڑا چھوڑا جنہیں رحل دے اندر قرآن کھلا پیا ہوئے دیکھن والا پڑھن والا پڑھدا پیا ہوئے ایویں ابو بکر صدیق سونے محبوب دا چہرہ دے دا کھڑائی 3 میل دی چڑھائی چڑھی گئی ہے ایک جہارے کئی بندے نے سوال کیتی ابو بکر اتنا نبوی بار اتنا نبوت دا وزن کینے چاہتے ٹریانے آؤ میرا موضوع جو ہے ابو بکر نے جواب دیتے وہ سائلہ کوئی سوال ہے جس ویلے میں اپنے نبی کو کندھے تے چاہتے انہیں لگدا جویں غلاب دا پھل چاہیے نہ ہو میرے نبی دے جسم دی قدر پوچھنی ہے ابو بکر صدیق تو پوچھو کہ ابو بکر دے بارے میں دارا دا دنیا والے بہو عاشق عشق دے دعوے کیتے تے صدیق دا عشق کمالے بس طاہر یار او غار والے دی دے راہ سے روز مثالے عشق آن بہاریاں دیوائیاں دیتا گھر دا سارا مالے عاشق پاک صدیق اکبر جڑا ستا اج بھی رسول دے نالے قربان ابو بکر حضور نے فرمایا دنیا والو جہاڑا قیامت دا ہوسی سب تو پہلے میں محمد دی قبر مبارک کھل سی سجدوں میرے ابو بکر ہو سے کھبوں میرے عمر ہو سی واللیل دیا زلفائن والزہا دا چہرہ ہے علم نشرہ دا سینہ ہے سبحان اللہ پورا جسم ہے اور اس جسم کو جس میں اللہ نے آسمان پہ چاہتے تے آواز آون لگ دیئے دنیا والوں سبحان اللہ اسرا بعبدہ من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير کیا ٹھیک ہے بھائی تھکا میں امدہ بیان کرتے سپیکر ہندہ تھک گئے اللہ درود شریف پڑھو میرے نبی دا جسم اتنا اچھا